کس قدر ہے بنایا حسین مصطفیٰ جاندا ہے یا خدا جاندا ہے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ جاندا ہے یا خدا جاندا ہے اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا اس دی عظمت سمجھ وچ کیویں آسیا روز محشر جو رب نو منا جاندا ہے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ جاندا ہے یا خدا جاندا ہے جس دی زلفاں واللیل آنکھیں خدا جس دی زلفاں واللیل آنکھیں خدا والقمر ہے پشانی تے مکھ وضحا نعت خانہ خطیباں دے وس وچ نہیں ہا نعت خانہ خطیباں دے وس وچ نہیں ہا اس دی تعریف قرآن سنا جاندا ہے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ جاندا ہے یا خدا جاندا ہے سائیں دے دربار عالی دی کیا بات ہے سائیں دے دربار عالی دی کیا بات ہے جتھے تل دی نیاکات تے ذات ہے او باویں حبشہ تو وکدا غلامہ ونجے او باویں حبشہ تو وکدا غلامہ ونجے او کعبے دی چھت تے چڑھا جاندا ہے باویں حبشہ تو وکدا غلامہ ونجے او کعبے دی چھت تے چڑھا جاندا ہے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ جاندا ہے یا خدا جاندا ہے سائیں دے یاراں دی وی شان دسدا ونجاں کیویں آقا تے قربان دسدا ونجاں سائیں دے یاراں دی وی شان دسدا ونجاں کیویں آقا تے قربان دسدا ونجاں بس نبی دے اشارے دی دیر ہوندی ہا بس نبی دے اشارے دی دیر ہوندی ہا پھر صحابی تے تن من لٹا جاندا ہے بس نبی دے اشارے دی دیر ہوندی ہا پھر صحابی تے تن من لٹا جاندا ہے کس قدر ہے بنایا حسین مصطفیٰ جاندا ہے یا خدا جاندا ہے مصطفیٰ جاندا ہے یا خدا جاندا ہے